لیکن مینوں اس طرح دی کوئی جگہ نظر نہ آئی کہ جتھے رسول اللہ دے خون نو محفوظ کیتا جاوے، جتھے رسول اللہ دے خون نو محفوظ کیتا جاوے۔ آپ فرماندے نے میرے دل دے اندر خیال آیا اور جگہ تے نظر نہیں آ رہی ہوئے نا تے میں خون رسول اللہ دا پی لواں۔ آپ فرماندے نے جڑی خوبصورت خوشبو میں محسوس کیتی ہے اللہ دے نبی دے خون دے وچوں، میں منہ تے پیالہ رکھیا ہے، خون نوش کیتا ہے، خون پی لیا ہے، اللہ دے نبی دی بارگاہ دے اندر حاضر ہویا، عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایسی جگہ تے خون نو محفوظ کیتا ہے جتے کسی دی نظر بھی نہیں پوے گی۔ اللہ دے نبی نے پوچھا انس کتے محفوظ کیتا ہے؟ عرض کردا ہے سونیا اور جگہ مینوں نظر کوئی نہیں آئی، مشرق مغرب شمال جنوب ہر طرف نظر دوڑائی ہے، چل کے گیا وا جنگل بیاباناں دے اندر بھی گیا وا، چٹاناں پہاڑاں دے اوتے بھی چڑھیا وا، مینوں ہور کوئی نہ جگہ نظر نہیں آئی، میں تھوڑے خون نو پی لیا ہے۔ اللہ دے نبی نے اعلان فرمایا، حدیث پاک دکھانا میرا کام ہے، اللہ دے نبی نے اعلان فرمایا، آپ نے تبسم فرمایا، آپ فرماندے نے اے میرے صحابہ اگر کسی نے جنتی نو ویکھنا ہوئے وہ انس پاک نو ویکھ لوے۔